الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وتوكل على العزيز الرحيم الذي يراك حين تقوم وتقلبك في الساجدين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز للسب پڑی صلاة و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة و سلام علیکہ یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم ادباد جان محفل صدر محفل پیر طریقت رہبر شریعت مخدوم اہل سنت جناب ڈاکٹر پیر محمد ارشد محمود صاحب مصطفی چشتی دامت برکاتہ العالیہ انتہائی واجب القدر واجب الاحترام معزز و محترم علماء کرام نعتخانان شیر لسان بانیان محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم آپ دیسی علاقہ چک نمبر 119 سانگلہ ہل بھلیر دی اندر نکات پذیرے شکر گزارہ اجلی اس محفل مبارکہ دیبانی عزیزم جناب محمد آصف ساؤنڈ والے جناب محمد کاشف صاحب ان تمام اہل خانہ نے برادران نے اس عظیم و شان محفل مبارکہ دا اہتمام و انصرام فرمایا تمام چک نمبر 119 دے غیور اہل سنت و جماعت اور تمام اشاکان رسول جنہاں نے اس محفل مبارکہ واسطے دامیں درمیں قدمیں سخنے حصہ لیا دعا ہے کہ اللہ رب العزت اس رات دا صدقہ جس رات دی صبحونو حضور اپنی ماں دی گودی تشریف لکے آئے اللہ میری اور آپ احباب دی اجدی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے قرب و جوار تو تسی سارے تشریف لکے آئیو رسول رحمت صلی اللہ علیہ وسلم دے جوڑے پاکان دی خیرات اللہ کریم سب نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے
میں دیکھ رہا کہ حاجی عبدالمناف کھوکھر صاحب او سید والا وڈا گھر تو ماشاءاللہ تشریف لے کے آئے نے. چودھری صلاح الدین صاحب ماشاءاللہ آپ بھی لاہور ہائی کورٹ تو ماشاءاللہ تشریف لے کے آئے. اللہ تعالیٰ انہاں دا بھی انہاں قبول فرمائے. پائی انتظار صاحب بھی ماشاءاللہ آئے. اللہ کریم انہاں دا بھی انہاں قبول فرمائے. اللہ رکھا مرحوم ساؤنڈ والے. اللہ کریم انہاں دے درجات دی بلندی فرمائے. انہاں دی قبر منور فرمائے. میں ایک دو نوجوانوں نے پیغام دینا کہ بس مہربانی اگر بیٹھ جاتے بڑی خوبصورت محفل لگے گی. انہاں سارا دوستاں نے انتظام توڑے بیٹھن لے کیتا ہے. کلین کہندے نے پیچھے بھی کافی تعداد وچ بچھے ہوئے نے. ملا شریف بیٹھ کے تے ادب نال سنی دے. بیٹھ جو کوشش کرو. اگر ویسے میں کدی آکھیا نہیں مگر میرا دل کر رہا کہ تسی بیٹھ جاؤ نا تے خوبصورت محفل لگے گی. ذرا یہ محفل میلاد شریف لڑائی جھگڑے دا مقام نہیں ہوندا. اتھے آ کے اسی نبی پاک دی سیرت دے پہلو سیکھن واسطے آنے ہیں کہ سرکار دو عالم دی کو بات سنن واسطے مل جائے. تو کوشش کریا کرو کہ اتھوں کوئی اچھائی دا پیغام اپنی روح دی تازگی دا کوئی سامان لے کے جایا کرو. انسان بدلہ لے کے برابر ہو جاندہ ہے, معاف کر کے اچھا ہو جاندہ ہے. تو یہ تسا فیصلہ کرنا ہے کہ تسا بدلہ لے کے اگلے دے برابر ہونا ہے یا انہوں معاف کر کے دے تو اچھا ہونا ہے. قرآن مجید جا اللہ نے ایمان والے دی نشانی عطا فرمائی. فرمایا والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین. فرمایا مومنہ دی نشانی یہ ہے کہ وہ غصہ پی جاندے نے, والعافین عن الناس پھر لوگوں نے معاف بھی کر دیندے نے. واللہ یحب المحسنین. فرمایا اللہ احسان کرن والے نال پیار کر دے. وہ صرف معاف ہی نہیں کر دے, غصہ ہی نہیں پیندے. اللہ فرماندا کچھ پلیوں دے کے وہ تے احسان بھی کر دے نے. تو اسی اگر ایمان والا ہون دے دعوے دار ہاں تو سانو ایک قرآن دی آیات بینات نبی پاک دی سیرت عمل کرنا چاہیے. رسول کریم علیہ السلام دی سیرت طیبہ پڑھ کے میں تے یہ سمجھیا کہ جڑا انسان جتنا بلند مرتبہ ہوندہ ہے وہ دی برداشت اتنی بلند ہوندی ہے. کوشش کرو کہ اپنی برداشت نو بداؤ, اپنے اندر لچک پیدا کرو. جڑے درخت دے اندر لچک ہوندی ہے نا, جتنے مردی طوفان چلن اور ٹوٹدا نہیں. جو ہوا تیز ہوندی ہے وہ اتنی لچک کر جاندا ہے. اور جڑا اکڑیا ہوئے نا وہ تھوڑی جی ہوا بھی آوے تے وہ لگ کے ٹوٹ کے دو ٹکڑے ہو جاندا ہے. انسان بھی اپنے وجود دے اندر, اپنے دل دے اندر, اپنی طبیعت دے اندر نرمی پیدا کرنی چاہیے. تو کوشش کریا کرو کہ نوجوانوں, شیطان بڑا خوش ہوندہ ہے کہ جدو انسان غصے چاہتا ہے. شیطان اس بندے نو گیند سمجھدا ہے, بال سمجھدا ہے, فٹ بال سمجھدا ہے, پھر وہ دے نال کھیڑدا ہے غصہ دلا کے. جدو وہ انسان شیطان دے آکھے لکے غصہ کردا ہے, شیطان پھر ہسدا ہے کہ دیکھو جو میں کرانا چاہ رہا ہوں یہ وہی پیا کردا ہے. تو شیطان دے کھلونے نہ بنیا کرو. کوشش کریا کرو کہ اپنے غصے نو ٹھنڈا, ایک دوسرے نو معاف کرنا سکھو, کسی دی بات نو برداشت کرنا سکھو. یہ سانو نبی پاک دے اسلام نے سکھایا ہے. نوجوان کہہ رہے سن کہ آج سانو میلاد شریف بھی سناؤ, عظمت والدین بھی سناؤ. میں انشاءاللہ میرا دل کردہ آج تانوں حضور دے ماں پیاں دی شان نہ سناواں. او ماں تے باپ جنہاں نے سانو میلاد والا رسول عطا فرمایا ہے, اج میں انہاں دی عظمت عرض کراں. قرآن مجید فرقان حمید دی آیات بینات میں اسے ہی زمن دے اندر پڑھنے دا شرف حاصل کیتا. ان آیات بینات اللہ کریم نے اپنا تعارف فرمایا. فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ. فرمایا توکل کرو اس اللہ دی ذات جڑا عزیز بھی ہے تے رحیم بھی ہے. پہچان بھی یہ بھی کہ الَّذِي يَرَاكَ حِينَ تَقُومُ. فرمایا محبوب او رب جڑا ہر ویلے تینوں ویکھدا ہے تو جتھے بھی کھڑا ہوئے. وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ الَّذِي يَرَاكَ حِينَ تَقُومُ وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ. فرمایا پھر تینوں ویکھدا ہے جدوں تو سجدہ کرنے والے جو دورہ کرنا ہے. ہونے سجدہ کرنے والے کون نے تے دورہ کی چیز ہے. بعد مفسرین نے فرمایا کہ نبی کریم تہجد دی نماز ویلے مدینہ دی گلیاں چ پھردے سن کہ میں ویکھاں کہ میرے صحابہ ستے نے
یا میں انہاں نوں جگراتے دی جڑی دولت دین واسطے آیا اے جاگ رہے نے۔ پر جدو نبی کریم علیہ السلام نے مدینہ دی گلیاں چ پھرنا تے صحابہ تے قرآن پڑھن دی گلیاں چ انج آواز آندی سی جویں شہد دی مکھیاں کٹھیاں ہو جاون تے انہاں دے بھن بھناون دی آواز آندی ہے، کیونکہ لگی والے دی اکھ نہیں لگدی۔ اے رفیق تو تارے گندا رہو، پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے، جنہ دی اکھ ماہی نہ لگ جائے پھر انہاں دی اکھ نہیں لگدی۔ تو صحابہ قرآن پڑھ دے نے تے نبی پاک گلیاں چ پھر کے انہاں دا قرآن سن دے نے۔ اللہ نے فرمایا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ، اجڑا تسی سجدہ کرنے والے چ دورہ کر دیو نا، اجڑا گلیاں چ پھر دیو، اللہ فرمایا میں تہانوں اس ویلے ویکھنا۔ مگر حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما فرماتے ہیں اس آیت اے مطلب نہیں۔ آپ ارشاد فرماتے ہیں کہ اس آیت دا مطلب ہے وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ، اللہ فرماتا کملی والیا میں تینوں سجدہ کرنے والے چ پھردا ویکھنا۔ آپ فرماتے ہیں جدو اللہ نے آدم دے متھے چ محمد دا نور رکھیا، اللہ فرماتا پہلا میں نے سجدہ آدم نے کیتا تے میں تینوں آدم دے متھے چ رکھ کے ویکھیا، پھر تیرا نور پاک حضرت شیش کو لایا، اللہ فرماتا میں تینوں اوتھے بھی ویکھدا رہیا، تیرا نور ٹردا ٹردا جدو حضرت نوح علیہ السلام کو لایا میں تینوں اوتھے بھی ویکھیا، سونیا جدو تیرا نور ٹردا ٹردا حضرت عبدالمطلب کو لایا میں اوتھے بھی تینوں ویکھدا رہیا، جدو اپنے باپ عبداللہ دی پیشانی چ چمکیوں میں تینوں اوتھے بھی ویکھیا، ہن آمینہ دی گودی وچ آ گیا میں تینوں ایتھے بھی پیا ویکھنا۔ تو اس آیت مبارکہ چ لفظ ساجدین تو مراد نبی پاک دے والدین تے آپ دے آبا و اجداد نے۔ آج بعد لوگ ایسے پیدا ہو گئے جنہاں اپنی تقریراں اور تحریراں چاہیا کہ نبی کریم علیہ السلام دے ماں باپ مسلمان نہیں، معاذ اللہ علیہ باللہ نقل کفر نہ باشد۔ انہوں نے آکھیا کہ نبی کریم علیہ السلام دے والدین نے چونکہ نبی کریم دا کلمہ نہیں پڑھیا وہ حضور دے بچپن چ فوت ہو گئے، اس واسطے نبی کریم دے ماں باپ مسلمان نہیں، وہ کہندے نے نبی پاک دے ماں باپ بتاں نو سجدہ کردے سن تے مشرکین سن۔ فیصل آباد دے نوجوانوں سانگلا ہیل والیو، لوگ کہندے نے نبی دے ماں پہ مشرکین سن تے قرآن کہندے ساجدین سن۔ اللہ تے کہندہ وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ، سونیا میں تینوں بھیج دا یوں نہ چریاں جڑے منوں سجدہ کر دے رہے نے۔ آدم تو لے کے آمینہ تک میرے نبی دا نور جدے چ بھی پہنچیا، اللہ فرمادا اس سجدہ ہی میری ذات نو کر دے رہے نے۔ میرے ملت دے نوجوانوں، اللہ نے قرآن دی اس آیت چ اپنے محبوب دے ماں باپ نو جنتی بھی آکھیا تے ساجدین بھی آکھیا ہے۔ ہن اس آیت مبارکہ دا ذرا تجزیہ کریے تے آئیے ذرا ادھے تے گفتگو کریے۔ اللہ نے پہچان کی کرائی، فرمایا الذی یراک حین تقوم، او تینوں ویکھدا ہے، تینوں ویکھدا ہے۔ او کنا کہ سونا ہوے گا جنوں بناون والا کہندا ہے میں تینوں ہی ویکھدا رہنا۔ پہچان تے رب نے قرآن چ بڑی باری کرائی۔ ہن پڑھن قرآن، اللہ نے قرآن چ اپنی کیویں کیویں پہچانا کرائیاں تے ایتھے منفرد انداز کیوں رکھیا ہے۔ پڑھیے قرآن بھائی، سبحان اللہ آنکھوں کے نہ کو جوڑ کے رکھی سبحان اللہ میرے واسطے۔ اے بھائی آصف تے کاشف صاحب سارے بھائی بڑا پیار میرے نہ کر رہے تھے، او مینوں کہندے نے کہ بڑے سال ہو گئے سانوں اڈیک دیاں تے بڑی کوشش کر کے دوستاں نوں سفارشاں ڈال کے پھر ٹائم لے آئے۔ میں اگے فیصل آباد جانا ہے، بڑی مرکزی محفل ہے، انہی سبحان اللہ دے دیو میرا فیصل آباد تک گزارا ہو جاوے۔ میں رات بہاول پور سا بڑا لمبا سفر کر کے واپس سیالکوٹ آیا ہوں تواڈے کول، پھر فیصل آباد، پھر صبح سیالکوٹ جمعہ پڑھانا ہے، تو واپس پھر کدھرے نہ کدھرے سفر تے جانا ہے۔ کل کوٹ راڈا کشن، کل کوٹ راڈا کشن، یعنی دن رات سفر چ گزر جاندہ ہے۔ یہ تواڈی سبحان اللہ جنہیں میری تھکاوٹ اتار رہی ہیں تو میں تانوں مدینے چھڈ آنا ہے۔ جنہیں ہاتھ نہیں نہ چکیا، گوڈے چھڑ کے نال دے بیلی دا ہاتھ پکڑو، اچھا کر کے نہیں اچھی سبحان اللہ کھو کے مدینے آواز جاوے۔ واہ بھائی واہ، سٹیج والے تھوڑا اور اچھا بولے جے سبحان اللہ۔ پیر صاحب آمین فرمان، میری دعا قبول ہو جائے۔ یا اللہ جڑا اچھا جے سبحان اللہ فرمائے اگلے سال حج اپنے ابو نال کر کے آوے۔ ہن جڑا ایس تو اچھا بولے اگلا رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے۔ یا اللہ جڑا ایس تو اچھا بولے اج رات سوئیں تے خواب وچ کملی والا ہوئے۔
تے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے انہوں جاگ دے محفل چ کملی والے دا دیدار کرا دے ہن کام میں تھے رکھا ہے اور اچھا بولو سبحان اللہ ساڑھے چکے چ نبی پاک دا ملاسی میں سبحان اللہ کہتا رہا اللہ نے ارشاد فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیر پروردگار نے ارشاد فرمایا بڑی برکت والی ہے میری ذات جنہیں آسمان بنائے جنہیں آسمان دے اندر برج بنائے جنہیں چند بنایا سورج بنایا فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا اپنی پہچان کرا دیا فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا فرمایا بڑی برکت والی ہے میری ذات جنہیں اپنے محبوب تے فرق کرنے والی کتاب نازل فرمائی ہے اپنی پہچان کرا دیا فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر فرمایا بڑی برکت والی ہے میری ذات جدی قدرت دے ہتھاں دے اندر ساری کائنات دے ملک نے ہر چیز دیاں قدرتاں والا اپنی پہچان کران دیا فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ الَّذِي يَرَاكَ حِينَ تَقُومُ اللہ نے فرمایا میری اے بھی پہچانے میں آسمان بنائے اے بھی پہچانے میں برج بنائے اے بھی پہچانے میں آسمان دے اندر چند سورج بنایا اے بھی پہچانے میں برکت والا فرمایا الذی یراک حین تقوم فرمایا کملی والا میرے بندیانوں میری اے بھی شان سنا دے فرمایا میں او ربا جڑا ہر ویلے تیرے ول ویکھدا رہندا بسم اللہ بیٹھے اللہ تو انہوں جزائے خیر دے فرمایا میں رباں جڑا ہر ویلے تیرے مکھ وال ویکھدا رہندا ہے ساری دنیا رب وال ویکھے تے رب تکدا ہی تیرے ولے او کنا کو سونا ہوے گا جنوں بنان والا آکھے میں تینوں ہی ویکھدا رہنا سونے تے انہیں بڑے بنائے یوسف ورگا سونا بھی بنایا اے تسی کدے محفل وچ غور کر کے ویکھو انہاں ہزاراں دا اجتماع ہے اس ہزاراں دے اجتماع چ تسی غور کرو تے ایک دی شکل دوسرے نال نہیں ملدی دوسرے دی شکل تیسرے نال نہیں ملدی تیسرے دی شکل چوتھے تے چوتھے دی شکل پنجویں نال نہیں ملدی حالانکہ نک سارے دا ایک جگہ لگا ہے اکھیاں دا مقام بھی ایک ہے تھوڑی بھی سارے دی ایک جگہ ہے پیشانی تے رخسار بھی ایک جگہ نے تے جگہ بھی اتنی ہے اتنی ایک گرہ جگہ انسان دا چہرہ ایک گرہ ہوندہ او دے ہاتھ دے مطابق اتنے عذانے تے آئی عذانے سارے دے ایکو جگہ لگے نے جگہ بھی نہیں بدلدا تے عذاب بھی نہیں بدلدا تصویراں بنائی جاندہ ہے تے بناندہ بھی اینی جگہ بیچیے پر ایسا مصور ہے هو الذی یصورکم فی الارحام کیف یشاء ارباں بنا دیتے ارباں موجود نے خرباں جے آنے نے پر ایسا تصویرہ بناندہ ہے ایک نو دوجے ورگا دوجے نو تیجے ورگا نہیں بناندہ او سچی دسیو بلیر والیو او جیڑا رب لوکاں نو ایک دوجے ورگا نہیں بناندہ انہیں یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے گا نہ یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے گا اپنے یار دی باری آئی تھی ایڈا ہی سونا بنا دیتا آپ بنا کے تھے آپ ہی کہندہ میں تے تکدہ ہی تیرے بار رہنا میں تے ویکھدہ ہی تیرے بار رہنا ایڈا سونا یار بنا کے بھیجے آؤ کہ حسینہ جمیلہ دم موڑ دیتا
حسینہ جمیلہ دم موڑ دیتا والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى هو الذي يصبركم في الأرحام كيف يشاء خلق السماوات والأرض بالحق وصوركم فأحسن صوركم وإليه المصير لقد خلقنا الإنسان في أحسن تقويم فتبارك الله أحسن الخالقين ترجمہ بندے حسینہ جمیلہ دم موڑ دیتا حسینہ جمیلہ دم موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا اگر آپ فرماندہ سونے میں تینوں سجدہ کرنے والے چو ویکھدا رہنا میری ملت دے نوجوانوں تسی دیہاتی آدمی ہو میں بھی دیہاتی بندہ سویرے بابا کوئی وڈیرا اپنے ڈیرے تو دودھ لے کے آوے نا تے دودھ لے آکے مائی نو دے کے آکھے اے دودھ نو سنبھالو تے او جڑے برتن وچ دودھ کھاڑنا ہوندا نا گرم کرنا ہوندا جنوں پنجابی چ کھاڑ نہیں کہندے نے مائی اس برتن نو 10 واری کلمہ پڑھ پڑھ دھوندی ہے تے بابا پوچھے نا انہوں کلمہ پڑھ کے کیوں دھونی ہے تے ساڑیاں پنڈا دیا مائیاں کہہ دیا نے دودھ رب دا نور ہوندہ نا انہوں جڑے برتن چا رکھنا انہوں ذرا پاک کر کے رکھا او یار پنڈ دی مائی نو پتہ ہے دودھ رب دا نور ہے پانڈے چا رکھنا ہے پاک کر کے رکھنا ہے تے رب نو نہیں سی پتہ میں اپنا نور کیڑی ماں ہوئے چا رکھنا لگا آج میری تقریر تے انہیں سبحان اللہ کہنا جنہوں اپنی امی نال پیارے جڑے نبی دے ماں پیاں دا ادب نہیں نہ کر دے اے سمجھ لیا کرو او اپنے ماں پیاں دا بھی نہیں کر دے آ سنی ماں دے پتر اپنے ماں پیاں دا بھی کر دے نے محمد دے ماں پیاں دا بھی ادب کر دے نبی دے ماں باپ دا ادب وہی کرے گا جڑا اپنے دا بھی کرے گا یار مائی نو پتہ دودھ رب دا نور ہے تے پانڈا صاف کر کے رکھنا ہے تے جتھے رب نے اپنا نور رکھیا ہوئے اس ماں تے باپ نو رب نے کنہ کو پاک پیدا کیتا ہوئے گا کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے ایک دن پچھنے لگوائے جنہوں تسی کہندے ہو حجامہ اج کل حجامے دا بڑا رواج ہے کہ لوگ کروانا بھی چاہیے انسان دے جسم میں بعض دفعہ اضافی خون پیدا ہو جاتا ہے زیادہ خون ضرورت تو زیادہ ہو جاتا ہے پچھلے زمانے چ لوگ جنگ کر دے سن تے جسم چ خون نکل جاتا سی زخماں دی وجہ تو ہن لوگاں دیاں خوراکاں اچھیاں نے مگر جسمانی حرکات تھوڑیاں نے اس واسطے خون زیادہ بن دے اور بیماری دا باعث بن دے انسان نو بلڈ پریشر شوگر دیگر بیماریاں ہو جاندی ہیں تو نبی پاک نے 1500 سال پہلے طریقہ دسیا کہ پچھنے لگوا کے وہ جسم دا اضافی خون جڑا ہوندا وہ نکال لو تاکہ جسم تندرست رہے نبی پاک نے پچھنے لگوائے خون مبارک نکلیا ایک صحابی بیٹھے جنہ دا نام سی حضرت مالک بن سینان حضور نے بلا کے فرمایا اے میرے خون والا برتن لے جاؤ تے کسے ایسی جگہ رکھ کے آؤ جتھے کسے دی نظر نہ پوے ہن صحابی رسول خون رسول لے کے جا رہے 15 صدیاں گزر گئیاں آج بھی کوئی سید نظری آوے نا تے اسی او دے قدم چوم لینے ہیں کیوں ادھے ویچ نبی دا خون ہے او صحابی کتنا عظمت والا او جیڑا تلیاں تے محمد دا خون رکھ کے نہیں جاندے نالے دید کری جا رہے تے نالے خوش ہو رہے تھوڑی دور گئے تے خیال آیا میں تے ایک خون مبارک کدھر رکھنا آیا سا
تے کتھے رکھاں دائیں بائیں لیندہ چڑھدا دکھن پہاڑ ویکھیا تے خیال آیا ایڈی پاک جگہ ہے جتھے محمد دا خون رکھ کے جاواں ہن میرا دل کردا میں تانوں ایتھے ایک پریت دی گل سناواں حضور غزالی زمان رحمت اللہ علیہ لکھ دینے کہ جدو اسرائیل میرے تے تیرے نبی دی روح مبارک نو لے کے گئے نا تے روح محمد نو جا کے تے اللہ دی بارگاہ چ عرض کیتی یا اللہ اے روح مصطفیٰ کتھے رکھاں روح رکھن دے دو مقام نے ایک علیین ایک سجین علیین چ پاک روح تے سجین چ پلید روح رہندیاں اسرائیل نے عرض کیتی یا اللہ علیین تے محمد دے غلاماں دیاں روحاں نے سجین وچ محمد دے دشمناں دیاں روحاں نے اے روح محمد اینو کتے رکھاں اللہ فرمایا اسرائیل میں کائنات ایڈی پاک جگہ بنائی نہیں جتھے محمد دی روح رکھی جائے تے عرض کیتی یا اللہ پھر اینو کتے رکھاں اللہ فرمایا جتھوں لے کے آیا نا اوتھے ہی رکھیا او کائنات اکو ہی وجود مصطفیٰ جتھے روح محمد رہ سکدی ہے روح دا نکل جانا میرے نبی دی موت دی دلیل ہے تے روح دا پلٹ کے پھر واپس آ جانا میرے نبی دی حیات دی دلیل ہے اس آواز سے سننی کہتے ہیں تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میرے چشم عالم سے چھپ جانے والے ادھر اسرائیل نو خیال آیا روح محمد کتھے رکھنی ادھر صحابی نو خیال آیا خون محمد کتھے رکھنا کوئی جگہ نہ ملی نا تے اے انج کر کے میرے والے بیکو صحابی نے اے انج نگاہ جھکائی اے اس طرح اے جڑے پیراں والے بیٹھے نے انہاں میری گل سمجھ جانی ہے تے بے مرشدے نو سمجھ نہیں آونی پیر جی اے جدوں کوئی مرید اپنے مرشد دی بارگاہ دے اندر کوئی پریشانی لے کے جائے نا تے پریشانی سن کے نا تے مرشد ایک باری انج ضرور کر دینا انج کیوں کر دینے میں توانوں دس چلے ہاں تسی کسی نو دسیا جنا تے سبحان اللہ گھر جا کے بولیو اے ہونے میں شعر پڑھا تو سنبھال سبحان اللہ کر دینی شعر بھی میں توانوں سنا کے جاواں گا جنی توانوں گنتی آوندی انہیں مینوں شعر آوندے نے الحمدللہ قرآن دا میں حافظ ہاں پورا قرآن الحمدللہ آندا ہے حدیثاں جنیاں آکھو سرکار دو عالم دے صدقے مگر میں تواڈے مزاج دی گفتگو کرنا چاہ رہا ہوں ماشاءاللہ اللہ انہوں سید آمینہ پاک دا صدقہ با حیات مقدرہ والی بختہ والی زندگی عطا فرمائے آمین میری ملت دے نوجوانوں اے جدو مرشد کل جائیے نا تے آج کل تے ویسے مرشد دے بڑے منکر پیدا ہو گئے نا اے جڑے عمر چسی ہے نا جڑے میرے بیلی بیٹھے نے دائیں جدو اسی چھوٹے سا نا تے ماں باپ پتہ کی کر دے سن پتر جدو بولن دے قابل تھوڑا ٹرن پھرن دے قابل ہوندہ سی نا تے انہوں لے کے کسی اللہ والے دی بارگاہ چ جاندے سن تے کہندے سن حضور انہوں بیعت کرو ایدہ ایمان محفوظ کرو مرشد ایمان دا پہرے دار ہوندہ ہے میں تو انہوں ایک کو مثال چا ساری تقریر سمجھا جاواں اے مٹی دا ڈھیر پیا ہوئے نا مٹی دا ڈھیر وہ 2 سال بھی پیارے 100 سال پیارے 200 سال پیارے ہوئے تے ڈھیر دا ڈھیر ہی ہے تے جے کلو کمیار گزر جائے تے مٹی نو نہ لے جائے تے پھر وہ مٹی نو مٹی نہیں رہن دے گا یا تے دا پیالہ بنا دے گا یا دی ہانڈی بنا دے گا یا دا طباق بنا دے گا یا دی کنالی بنا دے گا یا سونا جا ظروف تے برتن بنا دے گا یہ دا مطلب مٹی پئی سی پئی رہن دی تے مٹی دی مٹی سی ہاتھ کاریگر دے لگے انہیں سونی جی شے بنا دیتی اور بندیا تیرا وجود بھی مٹی دا ہی بنے آئیں پیا رویں تے ڈھیر دا ڈھیری ہیں ہاتھ کاریگر دے لگ جائیں تے سونی جی شے بنا دیتی کسے کاریگر دے ہاتھ لگ کاریگر دے ہاتھ لگ تیرے وجود چو ساری گندگی نکال کے تیری کوئی چیز بنا دے وے مرشد انج پتہ کیوں کر دینے اے ویکھو اے گھراں کھڑکیاں لگی ہیں نا پتہ کیوں ایک تے ہوا گزرے نالے اندروں باہر ویکھیا جاوے تے باہروں اندر بھی ویکھیا جا سکے اللہ نے اس جہان دی کھڑکی انسان دا دل بنایا نہیں سمجھے اس جہان چاہ کھڑکی کھول لیے اللہ والے چھاتی ادھر مار دینے تے ویکھ ادھر لینے انہوں نے کھڑکی کھول کے رکھی ساڑھی کھڑکی بھی بند دے جھوٹ فریب حسد لالچ غیبت
ساریاں بیماریاں دے پردے اساں کھڑکی تے پا کے انہوں بند کر دیتا ہے. اللہ والے پردے جلا دیندے نے, اٹھ جاندے نے پردے تے کھڑکی کھل جاندی ہے. صحابی رسول نے بھی انج کر کے ویکھیا تے آکھیا عشق دیا مفتیا میرے نبی دا خون نو کتے رکھ کے آواں. میرے وال ویکھو عشق دے مفتی جڑا فتویٰ دیتا صحابی رسول نے برتن لگایا لباں دے نال. جاؤ سویرے تواڈے علاقے دے سارے علماء کو پوچھو خون پینا شریعت وچ جائز ہے؟ او کہن گے نہیں, پر او پی گئے. نوجوانوں جڑے ویلے خون پی کے نبی کریم دی بارگاہ دے اندر آئے, نبی کریم علیہ السلام نے فرمایا میرا خون رکھے آیا ہے. عرض کی تھی کملی والیا اوتھے رکھ آیا کسے دی نظر نہیں پوے گی. میرے آقا نے مسکرا کے فرمایا انج لگتا میرا خون پی آیا ہے. عرض کی تھی سنیا ایڈی پاک جگہ نہیں ملی جتھے نبی دا خون رکھی آواں. میرے آقا نے فرمایا صحابہ کسے نے ٹردا پھردا جنتی ویکھنا ہے؟ عرض کی تھی کملی والے بھی کھا دے. فرمایا جنہیں دنیا تے جنتی ویکھنا ہوے مالک بن سنان ویکھ لو. عرض کی تھی کملی والے دا کمال کی ہے؟ فرمایا انہیں محمد دا خون پی لیا ہے. جدیاں رگا چ نبی دا خون آ جائے او دے تے دوزخ دیا کہ حرام ہو جاتی ہے. 119 وال خرب و جوار دیانے وال جدیاں رگا چ نبی دا خون آ جائے او دے تے دوزخ دیا کہ حرام ہے. او ماں پیاں دی کی شان ہے جنہ دا خون محمدیاں رگا وچ دوڑ دا. اچھی بولو یار. واہ ماشاءاللہ. اللہ انہاں جوانیاں نے بے داغ رکھے ہو جڑیاں میرے نبی دے نور دے نعرے لگا دیا نے. جیدے وچ نبی دا خون چلا جائے وہ جنتی ہے تے جیدہ خون نبی چاہ جائے. او ماں تے باپ دی کی آدمت ہو جنہ دے خون نے محمد دے وجود دی پرورش کی تھی. اعلیٰ حضرت فرماتے نے خون خیر الرسول سے ہے جن کا خمیر, ان کی بے لوستینت پہ لاکھوں سلام. اللہ کرے ساڑیاں نسلہ چلا قیامت تک حافظ قرآن پیدا کرے, عالم دین پیدا کرے. تو آڑے پینڈ چ کوئی ایک حافظ ہو جائے نا تے او دا ابا جی نا پورے محلے چ مٹھائی بنڈن گے. کوئی پوچھے مٹھائی کا دی تو انہیں کہنا میرا پتر نے قرآن حفظ کیتا ہے 3 سال جو. میرے نبی نے فرمایا حافظ قرآن دے ماں باپ دے سر تے اللہ انج دے نور دے تاج پاوے گا کہ نبی ویکھ کے قیامت نو پوچھن گے یا اللہ اے کیڑے نبی نے؟ اللہ فرمائے گا نبی نہیں اے حافظ قرآن دے ماں باپ نے. او بلیر والے او سچی دسیو او جڑا پتر 3 سال چ قرآن حفظ کرے انہوں رب نور دے تاج پاوے. اس امی تے ابو نو رب کیویں دے تاج پاوے گا او جدے پتر دے سینے تے 23 سال قرآن نازل ہوندا رہیا ہے. لوگاں دے بچے حافظ قرآن ہوندے. اے کملی والے دی امی سیدہ آمینہ تے عبداللہ دا پتر ہو جڑا حافظ قرآن بھی ہے تے صاحب قرآن بھی ہے, جڑا صاحب قرآن بھی ہے. تو انہیں دے والی دی امی دا ذکر قرآن ہے اللہ نے جدو فرمایا نا, اللہ نے رجال فرمایا الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل. حضرت مفتی احمد یار خنائمی گجراتی فرما دینے لفظ امی دا معنی ہے فرما دینے امیوں میں جو نکلے آؤ ام دا معنی ماں ہے. اللہ نے فرمایا النبی الامی, فرمایا ایو نبی ہے جڑا ماں والا نبی ہے. عرض کی دیا اللہ سارے نبی ماں والے نے, عیسیٰ دا باپ کوئی نہیں ماں اونا دی بھی ہے, سارے نبی ماں والے نے. کملی والے دیواری آئی فرمایا النبی الامی, فرمایا اے ماں والا نبی ہے. یا اللہ انج کیوں فرما رہے ہیں؟ فرمایا جی میں نبیاں جو محمد ورگا نبی کوئی نہیں, ماما وچ آمینہ ورگی ماں کوئی.
اچھا بولو سبحان اللہ. ماما ویچ آمینہ ورگی ماں کوئی نہیں. ایسی ماں جدہ نا ہی آمینہ ہے. نوجوانوں آمینہ دے 3 معنی نے. آمینہ دا معنی امن والی, آمینہ دا معنی امانت والی, آمینہ دا معنی ایمان والی. تے جدہ نا ہی ایمان والی ہے, جیڑا او دے ایمان چ شک کرے او دے ایمان دے پلے چ کی رہ جاندا ہے. حضرت آمینہ پاک مدینہ طیبہ چ پیدا ہویاں. یاد رکھیو نبی پاک دے نان کے مدینے, حضور دے ابو جی دے نان کے مدینے, حضور دے دادا جی دے نان کے بھی مدینے. اے مدینہ میرے نبی دا خاندانی نان کا گھر. ہجرت تو بعد نبی پاک جڑے حضرت ابو ایوب انصاری دے محلے چاہ کے رہے سن نا, اے بنو نجار محلہ کہلاندا سی. اے نبی پاک دے دادا جان حضرت عبدالمطلب دا نان کا محلہ سی. حضرت عبدالمطلب نبی پاک دے دادا جی, انہاں دی امی جان دا نام سی سلمہ, یعنی حضور دی پڑدادی جان. انہاں دے پیکے سن. تو نبی پاک ہجرت تو بعد اپنے دادا جی دے نان کے آئے سن. گرامی قدر حضرات, سیدہ آمینہ پاک دے بچپن دا ایک واقعہ کتابہ چ لکھے آئی کہ آپ دے بچپن دے اندر مدینہ چ ایک عورت آندی ہے جدا نام ہے سودا بنت زہرا. رنگ کالا, اکھیاں نیلیاں. اس عورت دے متعلق کتابہ چاہتا ہے کہ جدو پیدا ہوئی یہ دے باپ نے انہوں ویکھے نہیں کہ کوئی منحوس بچی پیدا ہوئی. اپنے غلام نو کہنے لگا انہوں دفن کر کے آ. غلام کہتا ہے جدو بچی نو میں زندہ دفن کرنے واسطے قبر کھودی تے میں بچی نو قبر چڑھا کے جدو مٹی ڈالن لگا تے ہاتھ غیبی تو آواز آئی نہ ماری. او غلام کہندہ میں دائیں بائیں دیکھے کوئی انسان نظری نہ آیا. اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرن لگا. پھر آواز آئی نہ ماری. کہندہ جدو تیسری واری دفن کرن لگا تے آواز آئی نہ ماری, نہیں پالی جاندی تے رکھ جا اسی پال لوانگے. او غلام کہندہ میں نے خیال آیا کہ بچی کو نصیبہ والی ہے. او غلام اس بچی نو گھر لے گیا, انہوں پال کے جوان کیتا. اے بچی جوان ہو کے عرب دی بہت بڑی عالمہ, فاضلہ, کاہنہ, نجومی عورت بنی کہ ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دے دیئے. کدے کدے مدینے آندیے تے اعلان ہو جاندے لوگوں اپنے بچے لے کے آؤ تے تقدیراں پوچھ لو. لوگ بچیاں نو کتارہ چ لے کے کھلو جاندے, اے لوگاں دے بچیاں دیاں تقدیراں دس دیئے. سیرت یا کتابہ چاہتا ہے کہ دن سیدہ آمینہ اپنی سہیلیاں دے اندر کھیل رہی ہوں. اچانک اعلان ہویا سودا بنت زہرا آئی ہے. سارے لوگ اپنے بچے لے کے گٹاراں چ کھڑے ہو گئے. سیدہ آمینہ پاک بھی گٹار چ کھڑیاں ہو گئی ہوں. جڑے ویلے سیدہ آمینہ دی واری آئی, ہاتھ دیاں لکیراں ویکھ کے کہن لگی اے بچی کون ہے؟ لوگوں نے آکھیا وہاب بن عبد مناف دی بیٹی آمینہ ہے. کہن لگی ہادہ النذیرہ او تلد النذیرہ. کہن لگی میرا علم آخد ہے کہ بچی یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے یا کسے نبی دی ماں بنے گی. سیدہ آمینہ نو ویکھ کے بچپن چی لوگ آخدے نہیں آمینہ کسے نبی دی ماں بنے گی. ادھر سیدہ آمینہ جوان ہو گئی, ادھر نبی پاک دے ابا جی مکے چ جوانے ہو گئے. سرکار دے دادا جان فرما دینے ایک رات میں کعبے دا طواف کر کے حتیم کعبہ چ لیٹ گیا. ادھی رات رات ڈلی میری اکھ لگے گئی. فرما دینے میرے خواب ایک سونا جا بابا آیا. کہنے لگا عبدالمطلب جدو صبح جاگے جامیں اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آ جاؤ. اوتھے وہاب بن عبد مناف دی بیٹی آمینہ جوان ہے. اپنے بیٹے دا رشتہ آمینہ دے نال کر کے آؤ. فرما دینا میں پوچھیا بابا جی تسی کون ہو؟ فرمایا میرا نام ابراہیم خلیل اللہ. فرمایا میں جد الانبیاء ابراہیم خلیل اللہ ماؤ. نبی کریم دے دادا جانو فرما دینے میں سویرے اٹھیا اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آیا. مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار نال رہے. فرما دینے مدینے آ کے نبی کریم دے نانا جی دا دروازہ کھڑکایا. نبی کریم دے نانا جی باہر آئے. دیکھیا عرب دے سردار آئے نے, کعبے دے متولی آئے نے.
عرض کی تھی لجپالا میرے بڑے نصیب نے کعبے دے متولی میرے گھر آ گئے جڑے ویلے بڑی خدمت توازو کی تھی ادھی رات ویلے جدو مکی تے مدنی کٹھے بہ گئے نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا کدھر آئے ہو فرمایا میرا پتر عبداللہ ہے پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں میں سنیا تیری بیٹی آمنہ جوان ہے اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا ہوئی نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا آمنہ آج بھی تواڈی کل بھی تواڈی نبی کریم دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے انج نہیں کری دیں لوگ نوجوان دا کردار پوچھ دینے لوکی کاروبار پوچھ دینے لوگ دا کردار دے خاندان پوچھ دینے پوچھیا بھی کچھ نہیں بیٹی دا رشتہ بھی پیا دینا نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا میں کیوں نہ بیٹی دا رشتہ دیواں جیڑا بابا خواب وچ تانوں ملیا ہے 8 دیہاڑے گزرے او مینوں بھی ملیا آکھیا جڑا بابا تانوں ملیا او مینوں بھی ملیا پتہ چلیا کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے نبی پاک دی امی تے ابو دا رشتہ اونے کرایا جڑا 70,000 نبیاں دا دادا لگ رہا ہے سنو میلاد کل چند چڑھ جانا انشاءاللہ کیا نصیب اس بندے دے ہو جنہوں کملی والے دا میلاد منونا نصیب ہو جاؤ انج کرو آج ہی اپنے بیڑیاں دے ہوتے تے بنیریاں دے ہوتے نبی پاک دے میلاد دے جھنڈے لگا لو سینے آتے ایک میلاد شریف دا بیج لگاؤ روزانہ رات نو مغرب دی نماز تو بعد بیٹھ کے تے بچہ نو بٹھا کے نبی پاک تے درود پڑھیا کرو بچے پوچھن ابو جی یہ کا دیا تیاریاں نے تے آکھیا جے اب بیٹا ساڑی عید آ رہی ہے ساڑی جے کوئی پوچھے نا عید کتھوں آ گئی عیداں تے دو ہی نے ایک وڈی تے ایک چھوٹی تے انہوں قرآن پڑھ کے سنائی تے آکھی قرآن چا حضرت عیسیٰ علیہ السلام نے آکھیا سی ربنا انزل علینا مائدتا من السماء عیدا لأولنا و آخرنا و آیتا من تکون لنا عیدا لأولنا و آخرنا عیسیٰ علیہ السلام نے آکھیا سی یا اللہ ساڑھے تے آسمان تو کھانا اتار او دن ساڑھے اگلیاں پچھلیاں واسطے عید دا دن ہو جائے سچی دس جڑے دن آسمان تو کھانا اترے او دن عید دا ہو سکتا ہے جڑے دن کملی والا اترے او دن عید دا نہیں ہو سکتا اب بنیرے تے جھنڈا لگا ہوئے نا پی ٹی آئی دا تے گزرن والے کہندے نے گھر والے پی ٹی آئی دے جھنڈا لگا ہوئے نا نون لیگ دا تے مسلم لیگ دا لوگ کہندے نے گھر والے مسلم لیگی نے جھنڈا لگا ہوئے نا پیپلز پارٹی دا تے لوگ کہندے نے ایک گھر والے پیپلز پارٹی دے نے تو جھنڈا ہی میلاد دا لالا ہے لوکی آکھنے کملی والے دے میلاد والے نے اپنی پہچان میلاد والا بنا لے جے کو تینوں میلادی آکھے تے پھر ناز کری سویرے چند چڑھنے کل رات تے ایک دوجہ نو مبارکاں دے ہو جے کو پوچھے مبارک کتے لکھیے تے او بھی قرآن ہے چھے اللہ فرماندہ ببشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا اللہ فرماندہ ایمان والے مبارک ہوئے تو آڈے کل میرا یار میرا فضل بن کے آگے آجائے ہر میلاد ہر کم قرآن چ لکھے آئے جے کو پوچھے جشن منانا کتے ہوئے جدو آئی نا قرآن دیواری تے اللہ نے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ فرماندہ قرآن مومن آوازتے شفا بھی ہے تے رحمت بھی ہے رحمت للمومنین پر جدو آئی نا کملی والے دیواری فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ قرآن رحمت للمومنین کملی والا رحمت للعالمین تے اے جدو 27ویں رات ہوندی ہے نا رمضان دی تے سارے جشن نزول قرآن مناندے نے او پڑھے لکھے نوجوانوں جڑا رحمت للمومنین ہے او دا جشن منانا جائز ہے تے جڑا رحمت للعالمین ہے او دا جشن منانا نہیں جائز یہ قرآن دا جشن منایا جا سکتا ہے تے صاحب قرآن دا بھی جشن منایا جا سکتا ہے کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دا صبح میلاد منایا جے چن چڑھے نا جدوں میرا دل کر دے چن چڑھن دی کیفیت میں پیرے باہو کو لو نہ پوچھ کے دے وہاں پہلے بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا علی ہے او بندہ بولے سبحان اللہ
جڑا جڑا ہاتھ نہیں نہ پہ چکدا نال دا بیلی سہارا کراؤ مینوں پتہ لگے میں نبی پاک دے جھوندے جاگدے نوکراں چ بیٹھا یا اللہ جڑا اس تو اچھا سبحان اللہ فرمائے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے یا اللہ جڑا اس تو اچھا سبحان اللہ فرمائے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے عارفاں دے سلطان نے فرمایا فرما دے نے چڑھ وے چنا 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 چڑھ وے چنا وے کرے رشنائی تارے ذکر کریں دے تیرا ہوں جتھے چنے اشعا دا چڑھے دا اتھے قدر نہیں کچھ تیرا ہوں تیرے دے چن روزی چڑھے دیں سانو سجنا باجے ہنیرا ہوں جی دے پیچھے میں ایک جنم گوایا او یار ملے ایک پھیرا نبی پاک دے نانا جیڑی برات دا زندہ باد آمین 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 جیڑی برات دا دولہ عبداللہ ہوئے تو دلہن آمینہ ہوئے براتی تے کو فرشتے ہی بن کے آئے ہون گے نکاح پڑھیا گیا نا پھر سے قبلہ پیاسف جی کاشف صاحب نبی پاک دی امی تے ابو دا نکاح پڑھیا گیا 3 دن برات مدینے رہی تے 3 دن دے بعد جدوں برات مدینے تو مکے وال ٹری تے سیدہ آمینہ دلہن بن کے مکے آ گئی آپ فرما دیا جدوں میں پہلی واری عبداللہ نو ویکھیا تے میں ویکھیا ایڈا سونا حضرت یوسف کڈے سونے سن پر او مصر دے سونے حضرت عبداللہ او سن جڑے حجاز مقدس دے خوبصورت ترین انسان سن انہوں یوسف حجاز مقدس کیا جاتا سی حضرت عبداللہ انہاں دے بارے حضرت امام جلال الدین سیوطی فرما دینے جس دن حضرت عبداللہ تے سیدہ آمینہ دا نکاح ہویا اس دن مکے دیاں 300 عورتیں سے دکھ نل مر گئیاں کہ میری شادی عبداللہ نل کیوں نہیں ہوئی تو سا سبحان اللہ ہی نہیں آکھیا اور یوسف پیچھے مصر دیاں بیبیاں انگلیاں کٹ لیاں بھائی جی دے پیچھے مصر دیاں انگلیاں کٹ لینو سونا ہے تے جی دے پیچھے 300 عرب دیاں مر جانو کنہ کو سونا ہوئے گا کنہ کو سونا ہوئے گا حضرت عبداللہ دی شادی جدو سیدہ آمینہ پاک نہ لوئی تے آپ انج بھی فرمان دے سن میں انج بھی سونا تے انج بھی سونا کسے پوچھیا انج کیویں سونے فرمایا ایک ہاشمیہ انج سونا ایک متھے چ محمد دا نور چمک دے انج سونا تو گرامی قدر حضرات شادی ہو گئی دن تے رات خوشیاں دے پر کاتب تقدیر نو کچھ ہو رہی منظور سی شادی نو 3 مہینے گزرے تے ادھر موت دا پیغام آ گیا حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ ملک شام تجارت دا قافلہ لے کے جا رہے آپ مدینے ٹھہرے تے آپ نو بخار ہو گیا اجی میں ساڑھے دور چ کرونا دی وبا پھیلی نا تو لوگ بخار نہ فوت ہو گئے
اس دور چ بھی انج بخار دی وبا پھیل گئی تے لوگ فوت ہو گئے. حضرت عبداللہ مدینے ٹھہرے تے آپ نو بھی وہی بخار ہو گیا. 25 سال دی جوانی چ نکاح تو 3 مہینے بعد حضرت عبداللہ دنیا تو فوت ہو گئے. نانکے تے سسرال والے مدینے قبر بنا دیتی تے مکے پیغام بھیجیا. جدو مکے پیغام آیا تے مکے دی گلیاں چ کوہرام مچ گیا کہ عرب دا یوسف چلا گیا. جوان پتر وڈیرے پیواں دے جنازے چک دے نے پر جے کدے وڈیرے باپ نو جوان پتر دا جنازہ چکنا پہ جائے نا او باپ جوندا ہی مر جاندا. نبی پاک دے دادا جی وڈیری عمر چ جدو چھوٹے پتر دا وصال ہویا تے آپ دی کمر جھک گئی. پر سارے مکے چ شور مچ گیا کہ آمینہ پاک نو کون دسے گا کہ تیرا عبداللہ ٹر گیا. حضرت آمنہ ادھر انتظار کر رہی ہیں. نوجوان ایک دن نبی کریم تے دادا جی روندیاں گھرے آئے. آکے سیدہ آمینہ دے سر سے ہاتھ رکھے آئے. ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی آمینہ صبر کرنا آئی. فرما دیا میرا کلیجہ میرے مونو یارے آئے. عرض کر دیا بابا جی قدر صبر کرنا ہے. فرمایا آمینہ جی دیاں اڈیکاں کرنی ہے. ساڈا عبداللہ دنیا تو ٹر گیا آئی. اس عبداللہ نے مڑ نہیں آنا. سیدہ آمینہ چیخ مار کے بے ہوش ہو گئی آئی. جدو ہوش آیا دن بھی روندیاں رات بھی روندیاں نے. آوازاں مار دیا نے عبداللہ کتنوں آ جاؤ اجے تے میں رج کے بیکھے آئی نہیں. دن بھی روندیاں رات بھی روندیاں نے. میاں صاحب فرما دینے ٹر گئے نے دلدار دلا دے پتنوں چکے مہاراواں اجڑی بستی نظری آوے ایک گنڈ دیتی جدیاراں. سیدہ آمینہ دن بھی روندیاں رات بھی روندیاں نے. نبی کریم دے دادا جی نے ایک رات روندیاں ویکھ لیا. ادھی رات ویلے روندیاں کعبے دے اندر آ گئے. کعبے دے پردے پھڑ کے عرض کر دینے کعبے والے آؤ میرے 10 پتراں چوں لاڈلا ٹر گیا ہے. عرض کی یا اللہ وڈیرا ہو گیا صبر کر جاواں گا. یا اللہ آمینہ جوان ہے روندی ویکھی نہیں جاندی. عرض کی یا اللہ آمینہ نو ایک پتر دے دے او دیاں بھی اکھیاں ٹھنڈیاں ہو جاؤں میرے دل نو بھی سکون آ جائے. کعبے جو آواز آئی رونا تو تے دعا دلاں دا سکون پیا منگنا ہے. اساں آمینہ نو پتر دینا ہے جیڑا دعا جہانا دا سکون ہوے گا. ادھر سیدہ آمینہ فرما دیاں رجب دے مہینے دی جمعے دی رات فرما دیاں ادھی رات ویلے روندیاں روندیاں آنکھ لگ گئی. ایک سونا جا بابا میرے خواب دے اندر آیا کہنے لگا بیٹی آمینہ رویا نہ کر. فرما دیاں بابا میرا عبداللہ بھی چھڑ گیا آئی. بابا کہنے لگا بیٹی رونا میں تینوں مبارک دینا آیا محمدی ماں بننا والی ہیں. فرما دیا میں پوچھیا بابا جی تسی کون ہو. فرمایا بیٹی لوکی میں نو آدم آخ دینے. فرما دیا بابا تے چلا گیا میں سویرے اٹھ کے اپنے بیڑے چے پھرنی آؤ. فرما دیا جڑے پتھر تے قدم رکھنی آؤ او پتھر میں نو چبدا ہی نہیں. فرما دیا پگل کے موم بن جاندہ آئے. فرما دیا ہو رہا جب پتھرانوں کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہن لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے سونا یا لین دے پڑیاں پگل جانا. سونا یا لین دے بڑیاں پگل جانا ہے. پھر بڑے پگل گئے. امام جلال الدین سیوطی فرماتے ہیں کہ ابو جال نے ایک دن کعبے دے دروازے دے سامنے ایک کنواں کھودیا کہ محمد تہجد پڑھنا ون گئے تے وچ ڈگ پین گئے. پر وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے. کملی والے جدو اس کنویں دے قریب آئے تھے جبریل نے میرے نبی دا دامن پکڑ کے نہ تے آکھیا کملی والے ذرا
ادھروں ہو کے گزرو. میرے نبی انج گزر گئے. 8 دن حضور گزر گئے. 8ویں دن وچ آپ ابو جال ڈگ پیا. برادری انہوں کڈن واسطے کٹھی ہوئی تے انہوں نے انج کر کے ہاتھ نیواں کیتا. جنہ ہاتھ نیواں کر دینے انہیں کنواں نیواں ہو جاتا ہے. انہوں نے لمبا جا رسا سٹیا. وہ جتنا لمبا رسا سی نا انہیں کنواں بھی گہرا ہو گیا. ایک چودھری بول کے کہنے لگا مڈیو رسا ذرا لمبا جا لے آؤ. تے نیچے تو ابو جال بول کے کہنے لگا نہ لے آیا جے. او نہ ہوئے کنواں گہرا ہو جائے تے میں زمین دی پتال چ نہ ٹر جاواں. تے برادری کہنے لگی چودھری صاحب کیویں کڈ گئے؟ کہنے لگا جے مینوں کڈنا جے تے جاؤ کوئی محمد نو بلا کے لے آؤ. امام جلال الدین سیوطی انیس الجلیس سے لکھتے ہیں کہ کملی والے نو پیغام بھیجیا کہ ذرا آئیو میرے نبی دی رحمت میں صدقے جاواں. میرے نبی آگے انج کر کے ہاتھ نیواں کیتا تے ابو جال نو چوک کے باہر کڈیا. علامہ سیوطی اتنے تڑپ کے کہندے نے وہ کملی والے دے غلاماں جیڑا نبی ابو جال ورگے دشمن نو کھوچ نہیں رہن دیندا غلاماں نو دوزخ وچ کدوں رہن دین لگا. او کو غلاماں نو دوزخ وچ رہن دے گا. ماہی بڑے بڑے پگھل گئے. ابو جہل ورگے بھی پگھل گئے. ابو لہب ورگے عتبہ عتیبہ ورگے پتھر. ثم قست قلوبکم من بعد ذالک فہی کالحجارۃ او اشد قسوا. او جڑے پتھراں نو سخت دل سن محمد نو ویکھ کے او بھی پگھل گئے. میرا ایمان کہندا پتھر پگھل کے کہندے ہون گے او نبی آن والے او پتھراں تو کلمے پڑا جاندا اے تے سکیاں کھجوراں اگا جاندا اے او پتھراں تو کلمے پڑا جاندا اے تے سکیاں کھجوراں. ساری تقریر چ نہیں چھیڑیا تے تسے بھی نہیں چھڑے. جدا کھائیے او دا گائیے. جڑا کمائی تے پلدا ہاتھ نیواں رکھے. جدا لنگر مدینے ہوندا اے انج کر کے ہاتھ کھڑے انج اس طرح ایتھے ہی رکھیو. میں ویکھنا کنے نہیں بلا کھڑے کیتے. پٹھ پوے او سونا جڑا کناں نو کھاوے تے پٹھ پوے او زبان جڑی کملی والے دی نعت ہی نہ پڑھے. ہن ایتھے یاد رکھے اکھیاں بند کر لو. مل کے سارے میرے نال پڑھیے او پتھراں تو کلمے پڑا جاندا اے تے سکیاں کھجوراں اگا جاندا اے او پتھراں تو کلمے پڑا جاندا اے تے سکیاں کھجوراں اگا جاندا اے. او ڈبے بیڑے ترا جاندا اے او ڈبے بیڑے ترا جاندا اے او ڈبے بیڑے ترا جاندا اے. ویکھی قیامت دن او ڈبے ہوئے بیڑے ترا جاندا اے. کہ گنگیاں تھی گلاں کرا جاندا اے او گنگیاں تھی گلاں کرا جاندا اے. او ڈبے ہوئے بیڑے ترا جاندا اے تے پتھراں تو کلمے پڑا.
ایک باری سبحان اللہ فرما موڑ واپس لے چلا پھر آئی نا جدو 12 ربیع الاول دی رات جنہوں جنہوں چاہ چڑھیا اچھا بولے سبحان اللہ انجھے چاہ بھی سارے انہوں جے چڑھ دا میٹرک دے رزلٹ آئے نا پیچھے تو میں نے گھر والے آنکھا میں مثال دے گھر والے آنکھا جی نال دا بچہ نام سایا انہیں میٹرک دے پیپر دیتے ہو پاس ہو گیا انہوں مبارک دے آؤ او میں گیا تھے میں آنکھا بھئی تو انہوں مبارک ہوئے تو اڑا بچہ میٹرک چو پاس ہو گیا انہوں مٹھائی کھلائی محبت کی تھی او میں باہر نکلے آتے بچے آنکھا جی این نال دا جڑا دوسرے گوانڈی نا انہوں نے بھی میٹرک دے پیپر دیتے ہو او میں گیا تھے میں کہا مبارک ہوئے انہوں کہا سانو کہا دی میں کہا کیوں وہ کہنے لگے ساڑھا مڈا تے فیل ہو گیا میں نے اردو سمجھ آئی خوشی ہوئی وصول کر دائے جدے ویڑے خوشی آوے اوہی خوشیاں مناندہ جدے ویڑے خوشی آوے مبارکہ ہوئی لندہ جدے ویڑے خوشیاں آوان اے جڑا سننی ایک دو جن مبارکہ دیں دینے ایدہ مطلب ہے کملی والا ساڑھے والی آیا ہے جڑے خوشیاں منارے نبی پاک دے ملادیاں ساڑھے وال کملی والا آیا ہے وہ جڑا رب نے فرمایا نا وہ بشر المومنین او مومنہ تو انہوں مبارک ہوئے ایدہ مطلب ہے آیا ہی مومنہ والے تے خوشیاں بھی مومنہ ہی منانی مومن خوشیاں منا کے دس لے ساڑھا ماہی آگیا سیدہ آمینہ فرما دیا 12 ربیع الاول دی رات آئی فرما دیا سنگاتا دیاڑا رات جاری دینے آ رہے آؤ اچانک میں نے انج لگا بچے دی ولادت دا ویلا آ گیا فرما دیا میرے کمرے چارے عورتاں ظاہریں ہوئیاں میں پوچھنیاں نہیں کون سارے سے وڈیری کہن لگی میں آؤ میں آدم دی بیوی حوا آئی آؤ دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا آؤ تیسری کہن لگی فرعون دی بیوی آسیہ آؤ چوتھی کہن لگی عیسیٰ دی ماں مریم آؤ میں پوچھنیاں نے کدھر آیا ہوں کہن لگیاں مقدرات ناد کرنیاں وہاں محمدیاں دائیاں بن کے آیا ہوں فرما دیاں چارے عورتاں میرے ارد گرد بیٹھ گئیاں فرما دیاں کملی والا نور بن کے میری گودی چھے آ گیا آپ فرما دیاں نے کملی والا آیا اینا نور چمکے آؤ اینا نور چمکے آؤ اینا نور چمکے آ کے دور دنیا تو اندھیرا ہو گیا ہو گیا آ گیا سونا سویرا ایک منٹ انہی چک والے ہو 119 والے ہو پڑھو یا نہ پڑھو اپنے اپنے نصیب نے میرے کہنتے ایک سیکنڈ واسطے اکھیاں بند کر کے نا اپنے اپنے اندر جھاتی مارو جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا نور ہے تے میں نو سچی دسیو پڑھے ہو اجڑا تیرے تے میرے اندر نور ہے ایک کملی والے دا نہیں تے اور کدھا ہے جدے اندر کملی والے دا نور ہے انج کر کے ہاتھ کر اس طرح ملادی بن جو سٹیج والے ہو تسی بھی یار میرا حوصلہ بدایا جے ان سارے مل کے میرے نال پڑھیے آ گیا سونا سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا ہو گیا کاشف صاحب آصف صاحب جے کوئی تو انہوں پوچھے سویرے لائٹی کیوں کرائی اسٹیج کیوں بنایا عوام نو کیوں بلایا پیران علماء نو کیوں بلایا کوئی جواب نہیں دینا بس کہنا آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا ہو گیا قد جاکم من اللہ نور آ گیا سونا سویرا ہو گیا یخرجہم من الظلمات الى النور آ گیا سونا سویرا
ہونا میرا دل کردا تسی پڑھو تے میں سنا سنی ماں دا پتر ہاتھ بلند کر کے ایک باری بلند آواز نال پڑھو آ گیا سونا سویرا ہو گیا آج نہ سویرا اے سارا کملی والے دئیے میں اج دی محفل دے نکال